أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى.
إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى صدق الله العظيم. یہ دعا سارے واسطے میری عرض ہے. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اے اللہ سائیں نہایت مسکین محتاج کمزور بانے سے سارے گناہوں کو معاف فرمائے بندے پردہ پوشی فرما. اے اللہ تیرا حکم ہے اکرم ضیوفکم مہمانوں دی عزت کرو. بہتر اللہ سائیں تیرے اوے مہمان ہیں جے صاحب عزت صاحب قرآن انہاں دے آمد انہاں دے قدماں دے صدقے اللہ سے انہاں وانگے اساڈے اولاداں کو اساڈے طلباء کو سالکین کو سب کو اللہ تو اپنے عشق قرآن عشق الہی والی نعمت نصیب فرما. قرآن والا رنگ عطا فرما. قرآن دا عشق نصیب فرما. قرآن دا عمل نصیب فرما. اللہ سے قرآن والی زندگی نصیب فرما. رب کریم سائیں قاری صاحب دے جے کے بھی مصروفیات ہیں انہاں کو آسان فرما. مشکل کم آسان فرما. رکاوٹاں دور فرما. یہ اللہ سائیں سارے کمزوراں دی اولاداں دے تیرے قرآن دی نسبت نال شفقت کیتی آندن. اللہ سائیں دنیا کو اٹھی جنت تک انہاں دی شفقت کو سایہ اسارے اتوں اسارے بچڑیاں دے اتوں قائم دائم عطا فرما. اللہ سائیں اپنے بیاہ دے بچڑیاں تے توجہ کر رہے ہیں قرآن دے نور نال ان دے بدلے چ اللہ تو انہاں دے خاندان کو انہاں دے اولاداں کو انہاں دے طلباء کو اپنی دربار چ محبین مقربین جو شامل فرما. قرآن دے عشاق عطا فرما. ایمان والی زندگی ایمان والی موت عطا فرما. اللہ سے اساں تو انہاں دے قدماں دا ایکڑا عوض بھی نہ دے سکدے تو اپنے شان دے مطابق انہاں کو بدلہ عطا فرما. پوری زندگی دی خدمتاں قبول فرما. بقایا زندگی پورے خاندان کو دین دے وچ قابلیت نال گڈ قبولیت عطا فرما. ایمان والی زندگی ایمان والی موت عطا فرما. اللہ سے اساں اپنے آپ کو اپنے بچڑیاں کو حضرت قاری صاحبان مہماناں کو طلباء سالکین کو اساں اپنے ایمان اعمال اخلاق کو اللہ سے تیری دربار چ امانت رکھ دے تھے موت تک سب شئی دی حفاظت فرما. اللہ جے قرآن دے طرفوں قرآن دی نسبت نال قاری صاحب دے واسطے نال تو اسلے اولاداں کو ای لائن چ قبول کیتا ہے. اللہ سے پوری زندگی ایندے وچ قبولیت عطا فرما. اے اللہ قاری صاحب دے فیض کو قیامت تک جاری فرما. دنیا دے کونے کونے تک پہنچا. جتلا قرآن مجید دا شان جتلی تیری ذات دا شان جتلا حضور علیہ السلام دا شان قرآن صاحب قرآن دا شان مانے اللہ سے اساں محتاج ہوں اتلی تیری رحمت دے سوالی سے اتلی تیرے باج دے سوالے سے اتلی رحمت بخشش دے سوالے تھی. اللہ سے قرآن دے مطابق قرآن دے شان وانگے قاری صاحبان دے خاندان کو شان مان عطا فرما. توفنا مسلما والحقنا بالصالحین. صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد وآلہ وصحابہ وآل بیتہ اجمعین. آمین برحمتک یا ارحم الراحمین.